شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون. قال النبي صلى الله عليه وسلم إن لكل دين خلقا وخلق الإسلام الحياء. تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے ہاتھ میں لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سور پا بنا پرا اڑاری ہماری نہیں وہ بنا جاگ دے دودھ نہیں جم سکیا وہ بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوشش ساریاں نے تے جنہ تیرا در چھڑ دیتا تے جنہ تیرا در چھڑ دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ وتعالی واسطے درود و سلام آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے. آج 14 فروری ہے. اس 14 فروری نو مغربی تہذیب دے دل دادیاں نے ویلنٹائن ڈے کیا ہے محبت والا دن آکھے ہے. ساڑھے پاکستان دے اندر انہوں تھوڑا جا نام تبدیل کر کے فلاور ڈے آکھ دیتے پھلاں والا دن آکھے. آج سپیشل بچیاں نو سکولاں وچوں یہ تعلیم دیتی گئی کہ بیٹا سارے نے پھول لے کے ہونے نے. والدین نو وقت پایا بچیاں نے بابا پھول لے کے دو ہم نے پھول لے کے جانے آئی فلاور ڈے. میں آج دی 14 فروری کچھ داستان تواڈے سامنے پیش کرنا چاہنا. یہ فلاور ڈے محبت دا دن جنوں ویلنٹائن ڈے آکھیا جاندا ہے جن دا معنی ہے محبت کا دن. ان دا معنی کی یہ کیوں رکھیا گیا ہے؟ اور بازاراں دے اندر سٹال لائے گئے پھلاں دے سٹال لائے گئے مہنگے تو مہنگے پھول ویچے گئے اور آج دے دن سب تو اچھا کاروبار پھلاں دا بنایا گیا. بڑے شہراں چ جاؤ نا تسی یا مغربی ممالک اندر جاؤ آج
پھلاں دی بہار آئی ہوئی، اندے مگر داستان کی ہے؟ اسی سادے بندے جٹ جا بندے، سانو دکان تو ٹائم نہیں ملتا، بھائی تو ٹائم نہیں ملتا، ساڈا جانے بلا کی شے میں یہ دسن لگا کیونکہ سکولاں والیاں نے پرنسپلاں نے زور لایا بچیاں نو بیٹا پھول لے کے آنے نے، بھی کیوں بچیاں نو کیا گئے؟ اسی مسلمان اصل دے اندر بے حیائی پھیلانا چاہتے، اندے مگر ہے بے حیائی۔ لڑکے لڑکیاں نو پھول دین، لڑکیاں لڑکیاں نو پھول پیش کرن، یہ بے حیائی نہیں؟ اصل داستان بے حیائی دیئے۔ اللہ اکبر، حیا نام دی چیز نہیں رہ گئی، اندے نام تبدیل کرتے انگلش ویلنٹائن ڈے آکھے، سانو سادے بندیاں نو پھلاں دا دن آکھے، فلاور ڈے آکھے۔ اللہ اکبر، جبکہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے ہر دین دا ایک اخلاق ہوندے، ان دی صفت ہوندی، تے دین اسلام دی صفت ہے کہ وہ حیا والا دین ہے۔ وہ کیڑا دین ہے؟ حیا والا۔ آج میاں صاحب اور نوجوانہ، آج تو کسے دے بہن نو پھل دیں گا، جے تیری بہن نو کو پھل دے دے تیری طبیعت خراب ہو جانی ہے۔ سوچتا صحیح، ایک اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولے آن والا آیا کہ کہنے گا اللہ رسول میں نو زنا دی اجازت دے دیو۔ آقا فرمان لگے آقا بڑے طبیب پیارے، بڑے طریقے نال پہ علاج کر دیں۔ آقا فرمان لگے دس تو اپنی ماں نال زنا کر لیں گا، اپنی بہن نال زنا کر لیں گا، اپنی بیٹی نال زنا کر لیں گا۔ اے عورت کسے دی ماں ہوئے گی، کسے دی بیٹی ہوئے گی، کسے دی بیوی ہوئے گی۔ اللہ دے پیارے پر ہم نے سمجھایا کیا ہے تو کم کر لیں گا؟ جی اللہ رسول میں یہ کام نہیں کر سکتا۔ فرمایا پھر نفرت کر، وہ بھی تو کسے دی بہن بیٹی ہے نا۔ اور میاں صاحب آج کسے والا میں کھے نا تے کل تیرے گھر بھی ویکھن والا کوئی آ جائے گا، آج نہیں کوئی کل آئے گا، دوتی پوتی نو ویکھن آئے گا، کوئی رشتہ داری نو کسے نہ پاسے دور ضرور داغ لگ جائے گا۔ آؤ لوگو اس بے حیائی تو اپنے آپ نو بچاؤ، اپنے بچیاں نو بچاؤ۔ اللہ کو کرن اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے سب تو پہلے قیامت دن بندے کو جس چیز دا سوال ہونا ہے نا، پیر بھی نہیں پٹنا تے چار چیزاں دا سوال ہو جانا۔ عمر دیتی کتھے کھپاتے ہیں، کتھے نائے لائیو؟ اسی تینو جوانی دیتی کتھے کھپا کے آئیں؟ علم دیتا کتھے لا کے آئیں؟ جسم دیتا کتھے بوسیدہ کر کے آئیں؟ اللہ اکبر۔ دس اگر تیرے گھر کوئی تیری بہن نو پھل دین آ جائے تو وارا کھائیں گا؟ یہ بے حیائی نہیں تو اگے حیا اینا ہوندا، اینا حیا ہوندا، اینا حیا۔ ویکھ لو اللہ پاک دے قرآن اندر آندے حضرت موسیٰ علیہ السلام ایک علاقے اندر پہنچ گئے، مدین دا علاقہ ہے۔ اس علاقے دے اندر پہنچے نے تے دو رانیاں کھڑیاں نے، دو بچیاں کھڑیاں تے شعیب علیہ السلام دیاں بیٹیاں ہیں پانی پلان واسطے کھڑیاں، لیکن بندیاں دے اندر وڑ دیاں، پیچھے جانور ڈک کے کھڑیاں نے۔ ہن ساڈا ماحول کی جنانیاں بندیاں دے وچ وڑیاں پھردیاں ہیں جی۔ اللہ دے سننے تے جنانی دی آواز نو بھی پردہ آکھے، پردہ ہے۔ امام بھول جائے تے آواز دے کے زنانی لکمہ دے سکدی نہیں ہے، اذان عورت کہہ سکدی نہیں ہے، حج دے دوران اچھی تلبیہ پڑھ سکدی نہیں ہے، کیوں؟ ان دی آواز بھی پردے دیتی تھے۔ ساری عورت ہی ننگی ہوئی پھر اتھے کی بنے گا؟ کٹھے بندے تے کٹھیاں عورتاں اور بچے انہوں سکولاں دے اندر آج ایک دوجے نو پھول پیش کیتے جان گئے۔ لڑکے لڑکیاں نو ایکیڑی تعلیم دیتی جا رہی، یہودیاں دی تعلیم، اسلامی کلچر دے خلاف، اسلام دیاں بنیاداں نو ہلان واسطے، خاندانی نظام نو توڑن واسطے، اے نکاح جیسے پاکیزہ رشتے نو ختم کرن واسطے زنان دے رستے نو ہموار کیتا جا رہی۔ اللہ اکبر۔ جتھے برائیاں پیدا ہو جان، جتھے گند پیدا ہو جائے، میاں صاحب جتھے پانی لائیں گا اتھے سبزہ اگنے اگنے، جتھے
ایویں دیاں خرابیاں ایویں دے مسائل آ جان گے میاں صاحب اتنے برائیاں پیدا ہونیاں ہی ہونیاں نے پانی لگن نال کہا ضرور اگے گا جڑی بوٹیاں ضرور اگن گیاں اس جران دیا بنیاداں دے اندر بچیاں دے چھوٹے چھوٹے بچیاں دے دماغاں اندر جدوں یہ چیزاں پا دیتیاں جان گیا محبت ماں باپ دی محبت نہیں سکھائی جائے گی خامد بیوی دی محبت نہیں سکھائی جائے گی اللہ دے رسول دی محبت نہیں سکھائی جائے گی اللہ پاک نے محبت نہیں سکھائی جائے گی عشق والی محبت سکھا کے خاندانی نظام نو توڑیا جا رہے اللہ اکبر آؤ انہاں باتاں نو سمجھن دی کوشش کرو یہ 14 فروری آج دا دن جڑا جنہوں ویلنٹائن ڈے آکھیا گیا ہے یا دوسرے لفظاں فلاور ڈے آکھیا گیا ہے ان دا مطلب کی ان دا مطلب عشق دیاں پینگا پانیاں محبت دے نام اندر زنانو پرموٹ کرنا زنانو بے غیر دینوں پرموٹ کرنا اللہ اکبر اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ سلم نے فرمایا ایمان دے 70 یا 60 شعبے نے سب تو اچھا شعبہ ہوندہ یہ ہے کہ لا الہ الا اللہ پڑھنا اور سب تو ادنا شعبہ یہ ہے کہ رستے اندروں کوئی چیز رکاوٹ جڑی رستے چ پئی انہوں پاسے کر دینا رستہ صاف کر دینا اور حیا بھی ایمان دے شعبے میں تو ایک حصہ ہے میاں صاحب جیتے حیا نہیں میں حدیث پڑھ رہا تھا اللہ کے رسول نے فرمایا ہی حیا اور ایمان دونے دوست نے حیا اور ایمان دونے دوست نے حیا نہیں تے ایمان نہیں جے ایمان نہیں تے حیا نہیں جس بیڑے اندر آج بچیاں نو بے حیا بنایا جا رہے بچے منہ بول منہ زور ہو گئے بچے والدین دے سامنے ہو گئے کیوں ہوئے کیڑی تعلیم دیتی جا رہی اور خامند بیوی دے نظام نو توڑیا جا رہی شادی اور نکاح دے نظام نو ختم کرن دیا کوششاں کیتیاں جا رہی ہیں اللہ اکبر اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمان لگے ابن عمر فرمان لگے آپ صلی اللہ علیہ وسلم دے کولوں نا آپ گزرے ایک علاقے چ تو انصاری صحابی جڑا ہے نا اپنے بھائی نال لڑ رہا ہے انہوں کہندا ہے تو بڑا سیدھا سادہ ہے چپ کر کے رہنے بولدا کیوں نہیں ایڈا شرمیلے تو شرم ہی کیتی جانا ہے شرم ہی کیتی بولدا صحیح اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس انصاری صحابی دے کول لنگے نال آقا فرمان لگے او میرے پیارے انصاری صحابی دعو فإن الحیاء من الایمان جے شرم کر رہے ہیں حیا کر رہے ہیں تے اندر ایمان موجود ہے ان دے اندر ایمان اینو لڑنا ان دے اندر ایمان موجود ہے جڑا حیا والا ہوئے بولدا نہیں جے بے حیا ہو جائے پھر چنگا رہے گا جے منہ پھٹ ہو جائے پھر چنگا رہے گا جے وہ خاموش ہے حیا کر رہے ہیں تو پھر ایمان موجود ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حیا ایمان دونے دوست نے حیا جاندہ رہے ایمان خود بخود جاندہ رہے دے جتو حیا چلا جائے ایمان خود بخود اٹھ جاندہ ہے اللہ اکبر آج بے حیائی دی تعلیم دیتی جا رہی ایک ہے فطرتی حیا ایک ہے ایمان والا حیا فطرتی حیا ہے کہ اپنے ننگ نو ہر کوئی بچے بھی اپنے ننگ نو ٹک دے لے یہ فطرتی حیا ہے ایک ہے ایمانی حیا جی کسی وال نظر نہیں اٹھانی غلازت گند نہیں سننا گانے نہیں سننے یہ ساریاں خرافات بدعات و چیزاں نہیں جن دے نال اللہ کو اکبر بندے اندر نفاق پیدا ہوندا ہے جن دے نال بندے اندر بیماریاں پیدا ہوندیاں نے اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دے وے آقا نے جتے قرآن و سنت سنایا ہے پہلے نہ بوٹیاں تو صاف کیتا ہے اس گند تو انہاں نو صاف کیتا ہے جس زمین میں جڑی بوٹیاں کھڑیاں ہون اوتھے بیج اثر کردا قرآن و سنت دا بیج اوتھے اثر کرے گا جیڑا اینا چیزاں تو پاک ہوئے گا اس غلازت تو پاک ہوئے گا اس ویلنٹائن ڈے فلاور ڈے یا اینو جناب جی میرا جسم میری مرضی کہہ لو یا اینو ٹرانسجنڈر قانون کہہ لو یا اللہ اکبر اینو وومن ویلفیئر سوسائٹی کہہ لو یا جیڑا مرضی نام دے لو ایسیاں تنظیمہ جنیاں معاشرے اندر گند پھیلان اور معاشرے اندر خرافات پھیلان
جنہ چکر ایسے گند نو باہر نہیں کڈیا جائے گا قرآن و سنت دا بیج ہوتے اثر کردا نہیں. ایویں نہیں سمجھ آئی. میں ایک اور مثال دینا. اسی ڈیرے دار بندے ہیں, جٹ بندے زیادہ بیٹھے ہو. ڈیرے تے کتا رکھیا ہوندا ہے نا, چودھری جاندا ہے نا ڈیرے تے کتا بھج کے ہوندا ہے. مالک آیا کوئی شے لے کے آیا ہوئے گا, اے میری گلاں توجہ نال سن لیں. کتا بھج کے آئے گا مالک دے کول, کتے نے ویکھنا ہے بھی مالک دے ہاتھ وچ روٹی ہے, کوئی کھان پین دی چیز ہے, سنگے گا. اندی حس بڑی دے دے انہوں پتہ لگ جائے گا مالک کوئی چیز لے کے آئے. جنہ چکر مالک انہوں روٹی نہیں پائے گا اندی جان چھڑنی. کتے نے جان چھڑنی نہیں ہے, اندے مگر پوچھل مار اوتر بے. اللہ کو کر مالک انہوں ڈیرے تو باہر بھی کر دے, کنڈی بھی لا دے, پھر بھی دیوار پھلان کے آ جائے گا. کیوں؟ کیونکہ اندے مطلب دی چیز پئیے, بوٹیاں پئیاں نے, روٹی پئیے, انہیں جان چھڑنی. توجہ کر رہے میرے بندے, انہیں جان نہیں چھڑنی. کیوں دے مطلب دی چیز پئی ہے. ایویں شیطان جڑا ہے نا, شیطان جتھوں خوشبو آ جائے نا, غلاظت دی, گانے سنن دی, ہیں جی موسیقی دی, اللہ اکبر, فلاور ڈے والیاں دی, ویلنٹائن ڈے والیاں دی, 14 فروری منان والیاں دی, اللہ اکبر, میرا جسم میری مرضی والیاں دی, وومین تنظیم والیاں دی, یا اس طرح دے اللہ اکبر غلاظت والے قوانین بنان والیاں دی, جتھوں شیطان نو خوشبو آ جائے, کتے نو پتہ لگ جاندا بھی یہ میرے مطلب والا ہے, اندی وہ جان چھڑدا. جی میں کتا مالک دی جان نہیں چھڑدا, انہوں خوشبو آ گئی, یہ روٹی لے کے آئے, بوٹیاں لے کے آئے, جنہ چکر پائے گا نہیں اندی جان چھڑدا. ایک وہ بندہ ہے جڑا ڈیرے تے گیا, ہاتھ چ کوئی نہیں, ڈیرے تے گیا کتا پج کے آئے, ویکھے گا اندے کول کوئی نہیں, ایک باری آئے گا ضرور, لیکن پیچھے ہٹ کے بیٹھ جائے گا, دوبارہ تنگ کرے گا. جتھے قرآن دی تعلیم ہوئے گی, دین دی تعلیم ہوئے گی, اللہ کو کر دین نل پیار ہوئے گا, دین نل محبت ہوئے گی, انہوں انہیں تنگ کرنا ہی نہیں ہے, انہوں انہیں پریشان نہیں کرنا, پیچھے ہٹ کے بیٹھ جائے گا. کیوں؟ اندے کولو خوشبو نہیں انہوں آئی, اندے مطلب دی کوئی چیز نہیں ہے. کیوں؟ یہ قرآن پڑھنے والا ہے, یہ نماز پڑھنے والا ہے, اندہ دل ٹھردہ ہی قرآن نال, موسیقی سن نال نہیں, یہ مخلوط تعلیم نال نہیں, یہ گندی تعلیم نال نہیں, گندیاں جگتا نال نہیں, صرف چنگیاں گلا کرن نال, اسلامی بولن نال, قرآن دی تلاوت کرن نال. آج قرآن دی جے بے حرمتی ہو رہی, صحابہ دی بے حرمتی ہو رہی, نبی پاک دی بے حرمتی لوگ کر رہے ہیں, ساڈا ایمان کمزور ہے. اگر ساڈا ایمان تگڑا ہوئے, ساڈے وڈیرے نو بوئے کے کھڑو کے کوئی گال کٹ کے وہائے, ہاں کٹ لے گا گال کوئی, تیری ایمان غیرت چاہے تو پٹ کے رکھ دیں گا انہیں. کہ ساڈا ایمان ہی ایڈا کمزور ہے. کوئی قرآن دی بے حرمتی کر جائے, محمد دے فرمان دی بے حرمتی کر جائے, صحابہ کرام دی بے حرمتی کر جائے, جنہیں آج 22 رجب دے کنڈے کیتے جان گے. کیڑی گل دا میں تذکرہ کرا. آج 14 فروری بھی ہے, فلاور ڈے, ویلنٹائن ڈے بھی یہودیاں دا ہے, اور ادھر 22 رجب دا دن بھی ہے جس دن امیر معاویہ فوت ہوئے. کئیاں نے آج خوشی دا اظہار کرنا تے دے گا لانی. اور قرآن مقدس کو جو دل میں بسائیں گے, فردوس بری میں وہ ہنستے ہوئے جائیں گے. قرآن مقدس کو جو دل میں بسائیں گے, فردوس بری میں وہ ہنستے ہوئے جائیں گے. فردوس بری میں وہ ہنستے ہوئے جائیں گے. قرآن کی برکت سے محفوظ بدن ہوگا, قرآن کی برکت سے محفوظ بدن ہوگا. قبروں میں بھی جنت کا, قبروں میں بھی جنت کا وہ لطف اٹھائیں گے. قرآن مقدس کو جو سینے سے لگائیں گے, فردوس بری میں وہ ہنستے ہوئے جائیں گے. محشر کی شدت کا کچھ خوف نہیں ہوگا, محشر کی شدت کا کچھ خوف نہیں ہوگا. محبوب خدا ان کو, محبوب خدا ان کو
فردوس بری میں وہ ہنستے ہوئے جائیں گے قرآن مقدس کو سینے سے لگائیں گے فردوس بری میں وہ ہنستے ہوئے جائیں گے ماں باپ کی خوشیوں کا ماں باپ کی خوشیوں کا اندازہ بھی مشکل ہے سورج سے کہیں روشن سورج سے کہیں روشن جب تاج وہ پائیں گے جب تاج وہ پائیں گے فردوس بری میں وہ ہنستے ہوئے جائیں گے قرآن مقدس کو دل میں جو بسائیں گے ایک قرض یہ ہوگا بھی قرآن کے حافظ کا ایک قرض یہ ہوگا بھی قرآن کے حافظ کا 10 لوگوں کو وہ رب سے 10 لوگوں کو وہ رب سے جنت دلوائیں گے فردوس بری میں وہ ہنستے ہوئے جائیں گے قرآن و سنت دی تعلیم ملا جائے اے تعلیم دے جڑی بندے اندر حیا پیدا کر دے جیڑی بیٹے نو ماں باپ دا فرما بردار بنا دے مگر نہ اللہ دا قرآنی جیڑی میں قرآن پاک دی آیت پڑھی ہے اللہ پاک فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون فرمایا مومن اندر بے حیائی پیدا کرنے والا مومن اندر اللہ کو پر خرابیاں پیدا کرنے والے نو اللہ دا قرآن کہہ رہے ہیں سن لے غور نال فرمایا بے حیائی پیدا کرنے والے مومن اندر برائیاں پیدا کرنے والے تیرے واسطے دنیا تے دردناک عذاب ہے اگلے جہان اندر بھی عذاب ہے اور اللہ پاک جان دے نے تسی جان دے نہیں ہو اللہ پاک جان دے نے تسی جان دے نہیں ہو دنیا اندر کیویں عذاب آئے گا آؤ ایک پٹھان دی گل سناواں ایندا نام دلاور خان پٹھان ہے اللہ اکبر اینی بیٹی فاخرہ جوان ہو گئی کالج پڑھ دی پھلاں والا ماحول مخلوط تعلیم ایک دوجن پھل دیتے جا رہے ہیں جی اسی ویکھنے ہاں ساڈے گھر اندر خرابیاں پیدا ہوندیاں لیکن اسی خاموش ہو جانے آؤ نتیجہ سناواں اللہ دا قرآن کہندا ہے نتیجہ پھر کی نکلے گا اسی دنیا تے بھی رسوا کر دیں گے کیویں رسوا ہے اللہ کا دلاور خان پٹھان ہے ایندی بچی اللہ کالج پڑھنے والی کسے نال دوڑ گئی اللہ اکبر جو فرار ہو گئی نا گھر پہنچے کمرے اندر کنڈیاں لگیاں نے دروازہ کھڑکایا جا رہے کوئی دروازہ نہیں کھول رہا بیٹھک دے رستے باہر کنڈا پنے جناب میز دے اتے خط لکھیا پہ بابا میں تیرے قانون سے بڑی تنگ ہوں میں قرآن سے بڑی تنگ ہوں نماز سے بڑی تنگ ہوں میں دوڑ گئی ہوں میں نے دوبارہ واپس گھر نہیں آنا یہ ویلنٹائن ڈے منانے والے میرا جسم میری مرضی کی تعلیم دینے والے فلاور ڈے منانے والوں کا حال کیا ہوتا ہے بچی دوڑ گئی معاشرے اندر گلاں ہون لگ پئی ہیں فلانے دلاور خان دی بچی دوڑ گئی بڑی بےزتی والی گل ہے اللہ اکبر دلاور خان کریانے دی دکان تے سامان لین واسطے گیا ہے نال ہی دکان تے تذکرہ ہو رہے ہیں فلانے پٹھان دی بچی دوڑ گئی ہیں اور لوگ آندیاں بچیاں دار رس چوسن والے ہو ظالمو اور معاشرے دے گنڈے ہو اللہ اکبر اللہ اللہ آج کسے پتی دے گلاب دا پھل اللہ مرجا جاندہ ہے کل کسے غور گلاب دے پھل تے جا کے بیٹھ جاندہ ہے ظالم کمینہ انہوں مرجا دن دے معاشرے اندر گند پھلایا جا رہے ویلنٹائن ڈے منانے والے پھلاں دی شکل اندر اللہ اکبر محبت اظہار کرنے والے دیوارہ پھلانگ جان گے بے حیائی عام کر دین گے اللہ اکبر اللہ اللہ ہمیں کو دلاور خان پٹھانے جدو بچی دا نام سنے نا میری بیٹی دا تذکرہ ہو رہے میری انسلٹ ہو رہی دورہ پیا اتھے ڈگ پہ دماغ نو چوٹ لگی شیشے نال لگ گئی دماغ ٹکرائے شیشے نال بے ہوش ہو گئے لوکی چک کے کر لے گئی کسی نے فاخرہ بچی نو فون کیتا بیٹا تیرا باپ تا بے ہوش ہو گئی ماں دی قسم کے اندر آ مل جا اے فاخرہ بیٹی کیڑا منہ لے کے کار آئی جا کار آئی اپنے ابو نو ویکھن واسطے ابو قومی اندر پہ بے ہوش پہ بابا میں تیری بیٹی فاخرہ آئی
जिस बेटी नू बाप फूल कहंदा सी, फूल फूल है मेरा, ये मेरा फूल है, आज ये फ्लावर डे मनाने वालों ने ऐसा उसको बना दिया है, घर से दौड़ने पर मजबूर कर दिया। आज वेलंटाइन डे मनाने वाले और 14 फरवरी की तालीम देने वालों ने बच्चियों को घर से निकलवा दिया और मुंह जोर कर दिया। इसका नुकसान क्या हुआ? बच्ची खड़ी है बाप के ऊपर, बाबा की आंखें खोल दी, बाबा आंखें खोलो, तुम्हारा फूल आ गया है, फाखरा आ गई है। लेकिन बाबा देख सकता, चंद दिनों में मर जाता है, बाबे का जनाजा निकला है। अल्लाह अकबर, बाबे ने देखना भी गवारा नहीं किया। बाबा मौत के अंदर चला, मौत की आगोश में चला गया। बेटी रोती रही, चंद दिनों के बाद बेटी भी मर गई, घर उजड़ गया। फरमाया दुनिया भी रुसवाई होगी जिन्होंने बेहयाई को प्रमोट किया, जना को प्रमोट किया। ऐसे कानून बनाए, हम दुनिया में भी उसको रुसवा कर देंगे। एक होर चौधरी दी मैगजीन अखबार जंग दे अंदर ना 10 अप्रैल 2000 दे अंदरों दी दास्तां आई, मैं पढ़ी, लिख के कट के ना घर अखबार रखी हुई है, मैं आज पढ़ के आया। एक चौधरी, अल्लाह अकबर, उनदे नाल भी इसे दा मामला बनया ना जदों, ते चौधरी पिंड छड़ के दौड़ गया, बच्चे भी दौड़ गए, वो इलाके च रह ना सके, एडी बेइज्जती हुई। फरमाया असी दुनिया ते रुसवा कर देंगे। आज अगर तुसी खामोशी नाल बैठे हो ते फरमाया तुहाडे सामने इस तरह का माहौल, बच्चे फुल दे रहे एक दूजे नू, तुसी वेंदे पे हो 14 फरवरी, बाबा हमने फ्लावर डे मनाना है, उनको रोको, समझाओ बेटा ये बेहयाई का दिन है, हया वाला दिन नहीं है। अल्लाह से दुआ है अल्लाह पाक हमें हया की तालीम देने की तौफीक अता फरमाए। अल्लाह के रसूल खड़े थे, सहाबी करीब से गुजरे, अल्लाह के रसूल ने सहाबा को रोक दिया, मेरे सहाबा ठहरो ठहरो, ये मेरी बीवी है, ये मेरी बीवी है, और तुम गैरों के साथ खड़े हो और कहते हो ये इस्लाम है, आजादी देता है, ये औरतों को तहफ़्फ़ुज़ देता है, ये औरतों को आजादी देता है, ट्रांसजेंडर कानून बनाते हो, हकूक़े निस्वा के बिल पास करके खानदानी निज़ामों को तोड़ते हो। आका ने फरमाया सहाबा ठहर जाओ, ये मेरी बीवी है, मैं अपनी बीवी के पास खड़ा हूँ। सहाबा कहने लगे अल्लाह अकबर, अल्लाह के रसूल हमने ऐसा नहीं ज़हन में रखा, ये बात हमारे ज़हन में नहीं। फरमाया नहीं मेरे सहाबा, शैतान खून के अंदर ऐसे दौड़ता है जैसे रगों में खून दौड़ता है, ऐसे शैतान इंसान के जिस्म में दौड़ता है। आपके दिमाग में डाल सकता था मोहम्मद अजनबी औरत के साथ खड़ा है, मैं तो अपनी बीवी के साथ खड़ा हूँ। फरमाया जो किसी औरत से अलहदा हो जाता है, तीसरा उसका शैतान होता है। अजनबी औरत से खड़ा होने वाला तीसरा उसके साथ शैतान है। ये शैतानी तालीम है। शैतान उसकी जान नहीं छोड़ता जहां उसको खुशबू आ जाए कि मेरे मतलब का इंसान है, और जिससे उसको खुशबू ना उसकी जान छोड़ जाता है। अल्लाह से दुआ है अल्लाह हमें हया को प्रमोट करने की तौफीक अता फरमाए और बेहयाई को फरामोश करने की अल्लाह तौफीक अता फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।